اچھا جی سنا دینے سونے محمد ورگا صلی اللہ علیہ وسلم، سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا، سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ اور جگ تے باہر آیا، جگ تے باہر آیا، رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا۔ جگ تے باہر آیا، رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا، دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا۔ ایڈیاں شاناں والا، ایڈیاں شاناں والا، سونا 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 سونا، ایڈیاں شاناں والا، ایڈیاں شاناں والا، آنا ہن لال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ اور روندے ہاں ساون والا، روندے ہاں ساون والا، اجڑے وساون والا، دائی خلیماں دے ہو پاگ جگاون والا۔ روندے ہاں ساون والا، اجڑے وساون والا، دائی خلیماں دے ہو پاگ جگاون والا، دائی خلیماں دے ہو پاگ جگاون والا۔ ہاں رب نو مناون والا، جی رب نو مناون والا، ایڈا جیدار کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ آخری جملہ بڑی محبت تے پیار والا، سونا نورانی مکھڑا، سونا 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 نورانی مکھڑا، ہاں سونا نورانی مکھڑا، چانے شرماودا، انگلی کھیلا میں چانے ٹکڑے ہو جاودا۔ سونا نورانی مکھڑا، چانے شرماودا، انگلی کھیلا میں چانے ٹکڑے ہو جاودا۔ ہاں انگلی، ہاں انگلی، ہاں انگلی کھیلا میں چانے ٹکڑے ہو جاودا۔
ایڈیاں شاناں والا ایڈیاں شاناں والا ایڈیاں شاناں والا آنا ہن لال کوئی نہیں اللہ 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 دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں سونے محمد ورگا مل کے پلو سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں الحمدللہ رب العالمین والعاقبۃ